اس کے بھینوں تے بھراؤ تبدیلی آئی نہیں جے تبدیلی آ گئی جے بھینوں تے بھراؤ تبدیلی آئی نہیں جے تبدیلی آ گئی جے مہنگائی بے روزگاری بن کے ملک وچ چھا گئی جے بھینوں تے بھراؤ تبدیلی آئی نہیں جے تبدیلی آ گئی جے چن چن کے نالائق نکمے قائد نے بنائی ٹیم گڈ گورننس ہوئی لڈو دی سب سیڑھی والی گیم اپنے سامان دی خود حفاظت کرو تبدیلی یہ فرما گئی جے تبدیلی آئی نہیں جے تبدیلی آ گئی جے ٹیکساں اتے انج ٹیکس ٹیکساں اتے انج ٹیکس ہوا ٹیکس سا ٹیکس بھی لگے گا ٹیکساں اتے انج ٹیکس ہوا ٹیکس سا ٹیکس بھی لگے گا انہوں بھی پیسے دینے پین گے جیڑا ایکسٹرا کھگے گا ابھی آپ کھنگ رہی تھی اب پیسے اگلے دو چار مہینوں میں دینے پڑیں گے این آر او تو این آر او تو مہنگا پٹرول تے ڈالر دی جاری جاری چترول سواتی فردوس بزدار داؤد زبیدہ فہمیدہ سب ہیرے انمول اسلام آباد دیاں سواریاں تبدیلی بس لاہور لا گئی جے بہنوں تے بھراؤ تبدیلی آئی نہیں جے تبدیلی آ گئی جے آخری ہے کٹے پالو یا وچھے مرغیاں رکھو یا ویچو انڈے صبح دوپہر شام پہلے آؤ پہلے پہلے کھاؤ کی بنیاد پر من مرضی دے ڈنڈے چھے وزارتاں والے مرکز وچ پنجاہ گڈیاں تے لگے جھنڈے نو مہینیاں وچ چنگیاں چنگیاں دے ہوش اڑا گئی جے تبدیلی آئی نہیں جے تبدیلی آئی